السلام علیکم، کیا حال ہے بھائی؟ خیر ہے، ٹھیک ٹھاک ہی ہے؟ جلیبیاں چنگیاں نہیں پئیاں؟ جلیبیاں چنگیاں جی. 5 کلو دا کی ریٹ ہے؟ 5 کلو دا 1200 روپے دی ائی دی ہم نے. اچھا دکان تے کافی وڈی نہیں تیری؟ کتنے دے ہونے جلیبیاں؟ 10 روپے دیاں دے چا. یار خیر، اگے کرا تیرا مال چیک کی جا.